خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم۔ اللہ رب العالمین نے اسلام دے 5 ارکان رکھے نے، انہاں 5 ارکاناں دے اندروں مسلمان کسے ایک رکن دا انکار کر دے تے دائرہ اسلام تو خارج۔ زکوٰۃ اسلام دا تیسرا اور اہم رکن ہے، جو ادا نہ کرے او مسلمان نہیں، اور اے فریضہ ادا کرنا کنے وے اور اے فریضہ عائد ہوندا کدے تے وے؟ اے او دے تے وے جڑا صاحب ثروت مالدار ہے، جہدے کول سال بعد اینا مال ہے وے کہ او دیاں ضرورتاں تو زیادہ ہے، اے او دے اتے فریضہ عائد ہوندا ہے، اور اے فریضہ ادا کرن والیاں اللہ دی طرف انعامات کی ملدے نے۔ اے سورہ توبہ دی 103 نمبر آیت دے اندر اللہ رب العالمین نے بیان فرمایا، خذ من اموالہم صدقۃ، کہ جڑے مالدار لوگ نے انہاں کولو مال وصول کیتا جائے جڑا ضروریات تو زیادہ ہے، او دے اندروں بھی کچھ مقدار، سارا او بھی نہیں۔ اور فرمایا تطہرہم وتزکیہم، 2 لفظ بولے کہ انہاں نوں بھی پاک کرو تے انہاں دے مال نوں بھی پاک کرو۔ اگر یہ لفظ بولیا جاندہ تطہرہم بات پھر بھی ٹھیک سی کہ انہاں دا مال دے اندروں حصہ کٹ کے غریباں دا تے انہاں دا مال پاک کر دیو، بس ٹھیک پاک ہو گیا۔ لیکن اگے دوسرا لفظ تزکیہم بیان فرمایا کہ انہاں دے جڑے دل دے اندر قدورتاں نے نا ایک دوسرے دے بارے یا جو بھی معاملہ ہے او دے تو بھی انہاں نو خارج کر دیو۔ اور ہوئے گا کہ وصلی علیہم، فرمایا کہ جڑے زکوٰۃ دیندے نے انہاں واسطے تسی اللہ دے کولوں دعا تے مغفرت تے رحمت منگو۔ اگر تسی منگو گے دنیا دے اندر لوگ علماء دے کولوں، قاریاں دے کولوں، وڈیریاں دے کولوں، ماں باپ دے کولوں دعاواں کراندے نے کادے واسطے؟ کہ ساڈیاں پریشانیاں دور ہو جان، سانوں سکون دے دن رات لنگ جان، ساڈیاں پریشانیاں مک جان، تے جیدے واسطے اللہ رب العالمین دے نبی دعا کرن او دیاں پریشانیاں نہیں مکنگی۔ تے آقا علیہ السلام نے فرمایا صرف ایتھے نہیں، اگے ان صلاتک سکن لہم، سونیا جڑے مال دین گے انہاں دے واسطے جے تو دعا کریں گا تے دل مطمئن ہو جائے گا تے اللہ دی طرفوں رحمت بخشش آئے گی۔ اے تے وے انعامات مالدار لوگاں واسطے۔ ایک صحابی آئے، حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، اے تے ساڈا معاشرہ ہے نا، اسی آنے ہیں جدروں کنی کترائی جاندی ہے کترائی جاوے، ساڈا تے شب و روز دے اندر اسی پتہ نہیں کنیاں کو غلطیاں تے سیاکاریاں کرنے ہیں، اسی آنے ہیں جدروں دین والے پاسے مال کاسدہ تے کسائی چھڑیے، جیڑا کوئی رکن چھوٹا دا چھوٹی جائے کوئی گل نہیں، اپنا تے ڈگر سدھی رکھیے نا۔ ایک صحابی آئے دوڑے ہوئے آندے نے اللہ دے پیارے پیغمبر جڑے مالدار لوگ نے انہاں واسطے اینے انعامات نے تے ساڈے غریباں دا کی بنے گا؟ اسی تے اس اہم رکن تو محروم رہ گئے۔ اے اللہ دے پیارے پیغمبر، اسی آپس دے اندر ایک دوسرے دے نال پیار محبت شفقت مال دین تو محروم رہ گئے، تواڈیاں دعاواں تو محروم رہ گئے، اے اسلام دے اہم تیسرے رکن تو محروم رہ گئے، اسی اللہ دی مغفرت رحمت تو محروم ہو گئے، ساڈا کی بنے گا؟ تے آقا علیہ السلام نے بیان فرمایا جڑی تربیت اس صحابی دی تے ساتھی دی کیتی،
انہاں باتاں دے اندروں محسوس انج ہوندا ہے کہ آقا علیہ الصلوۃ والسلام فرمائے رہے ہون گے کہ اے میرے ساتھیا کہ مال دین دے اندر صرف یہ نہیں کہ پیسے دے دیتے تو فریضہ ادا ہو گیا، انہیں زکوٰۃ دے دیتی تو فریضہ ادا ہو گیا، نہیں، بلکہ فرمایا کہ اے مال اس واسطے دینا ہے کہ جتھے تو غریباں تو چھوڑ کے امیراں دے نال تیری بیٹھک بندی ہے، جتھے تیری بیٹھک امیراں دے نال تو غریباں دے نال بھی چند دن واسطے گزار، جتھے تو امیراں دے نال بہ کے شب و روز گزارنا غریباں دے نال بھی چند لمحے گزار۔ اور آقا علیہ الصلوۃ والسلام دے صحابی نے نا آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ آقا جی اللہ رب العالمین نے تے امیراں واسطے حکم بیان فرمایا، کنے خوش نصیب امیر ہون گے کہ جنہوں اللہ رب العالمین خود فرما رہے ہیں کہ تسی اپنے پیسے فلاں بندے نو دیو، فلاں نو دیو، فلاں دے نو دیو، فلاں نو دیو، اے نا آج کل ماشاءاللہ عید ہے نا آ رہی ہے، کوئی بھیناں نو دین جا رہا ہے، کوئی اپنیاں بیٹیاں نو دین جا رہے ہیں تے آندے کی نا اے ابو نے عید کلی ہے، اے وڈے بھرا نے عید کلی ہے، ساتھیوں تے او دے دل دے اندر خوشی آ جاندی ہے، چہرے دے تے مسکراہٹ آ جاندی ہے۔ تے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابی دس دے نے آقا جی اللہ رب العالمین نے تے انہاں نو اینیاں انعامات دے نال ہمکنار فرمایا تے ساڈا کی بنے گا، ساڈے واسطے کی حکم ہے؟ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جتھے اللہ رب العالمین نے بیان فرمایا کہ الصدقات للفقراء والمساکین، کہ جتھے فقراء نو مساکین نو حکم دین دا زکوٰۃ مالدار نو، اوتھے غریب دے واسطے بھی ہے وے کہ اے اپنے اگر امیر نے زکوٰۃ ادا کرنی ہے اپنے مال دی ادا کرنی ہے، مالدار نے زکوٰۃ ادا کرنی ہے کی دی؟ مال دی ادا کرنی ہے۔ فرمایا جیڑا غریب اے زکوٰۃ ادا کرے گا اپنے اعمال دی، کس طرح؟ فرمایا کہ اگر فقیر جیڑا اینے مال حاصل کرنا ہے امیر دے کولوں، فرمایا تے جیڑا غریب ہے اگر اے دے دروازے دے ہوتے کوئی آگے ہے تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما رہے ہیں، تبسمک فی وجہ اخیک لک صدقۃ، کیوں جی زکوٰۃ کی ہے صدقہ؟ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا غریب دا صدقہ کیے، تبسمک فی وجہ اخیک لک صدقۃ، کہ اگر غریب آ گیا مسکین آ گیا تیرے دروازے تے انہوں چڑکنا نہیں، او دے نال مندہ نہیں پیش آنا، انہوں اے نہیں آکھنا ساڑھے اپنے کھان جو گے کوئی نہیں، ساڑھے حالات اگے ٹیٹ ہوئے نا تو ساڑھے منگن واسطے آگئے ہیں۔ فرمایا انج نہیں، اگر غریب تیرے کو آ گیا اگر امیر پیسے دوے گا ہو سکتا ہے وہ پیسے خرچ کر کے اپنی ضروریات پوری کر کے انہوں پھول جائے، وہ دے پیسے پھول جائے۔ اگر کوئی غریب تیرے دروازے تے غریب دے کول آ گیا انہوں ہسدے چہرے دے نال مسکرانٹے چہرے دے نال حشاشی بشاشی دے نال ملے گا تے انہوں تیرا اے بھی منظور ہوئے گا۔ فرمایا اللہ رب العالمین تیرے ہسدے چہرے نو ویکھ کے تے تیرے واسطے اے بھی صدقہ جاریہ بنا دے گا۔ اور صرف اتنے نہیں، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اگر امیر بندہ مسکیناں نو مال خرچ کرے گا تے تیرا مسکیناں نو مال خرچ کرنا کی ہوئے گا؟ فرمایا وَأَمْرُكَ بِالْمَعْرُوفِ وَنَهِيكَ عَنِ الْمُنْكَرِ لَكَ صَدَقَةٌ، فرمایا کہ مسکین آگے ہے انہوں اے نہیں آکھنا کہ اے اللہ دے بندیا تو چلا جا، میں تے آپ جڑا نا بڑے سوئی دے نکے دے وچوں گزرنا وا پیا، میرے تے گھر دے اخراجات نہیں پورے ہوندے۔ فرمایا بلکہ انہوں دلاسا دے، بلکہ انہوں دلاسا دے، او دی رہنمائی کر کہ اونچ نیچ انسان دی زندگی دے اندر آ جاندی ہے۔ تلک الایام نداولھا بین الناس، کہ ماڑے تے چنگے دن آؤندے رہندے نے، اے نہ ہوئے کہ تیرے
غربت دے دن آئے نے کہ تو غربت دی آڑ دے اندر چوریاں چکاریاں تے ڈاکے تے کسے دے حق دے ہوتے قبضہ گروپ دے اندر شامل ہو کے تے اپنیاں نیکیاں تباہ و برباد کر لے. فرمایا او دی تو اچھائی دی طرف رغبت دے اور انہوں برے کام تو منع فرمائے گا. فرمایا تیرا اے بھی صدقہ ہوئے گا, تیری طرفوں اے بھی زکاة ہو جائے گی. اور فرمایا کہ اگر والعاملین علیہا جڑے لوگ مال خرچ کرن والے نے انہاں کو لے کے اگاں دین والے جڑے نے اگر انہاں دے اتے امیر لوگ خرچ کر دے نے تے غریب کیویں ان اس عمل نو درآمد کرے گا, کس طرح اے دے اتے عمل پیرا ہوئے گا. فرمایا وَإِرْشَادُكَ الرَّجُلُ فِي الْأَرْضِ الزَّلَالَ لَكَ صَدْقَةٌ. فرمایا کہ جڑا مزدور کردہ مزدوری اگر او دی پوری نہیں پیندی پھر بھی انہوں صدقہ تے خیرات تے زکاة دی لوڑ پیندی ہے. امیر بندہ انہوں دے کے اپنا فریضہ ادا کردہ. فرمایا کہ ایک رستے دے اتے بھٹکیا ہویا انسان او بھی اپنے منزل دی تلاش دے اندر ہوندہ ہے, جڑا مزدور ہے او روزی دی تلاش دے اندر ہوندہ ہے. ایک رستے تو بھٹکیا ہویا انسان اپنی منزل دی تلاش دے اندر ہوندہ ہے. فرمایا اگر تو انہوں منزل تک پہنچا دیں گا تو تیری طرفوں اے بھی اللہ زکاة تے صدقہ شمار فرما لے گا. اور آقا علیہ السلام نے فرمایا وَفِي الرِّقَابِ مالدار جڑے نے جیل دی اندر نہ حق بندے جڑے پھڑے ہوئے نے انہاں دے اتے مال خرچ کرنگے تے انہاں دا مال تے زکاة ادا ہو جائے گی. فرمایا غریب بندے دی زکاة کس طرح ادا ہوئے گی. فرمایا صبح دے ٹائم یا شام دے ٹائم اللہ رب العالمین دے چند کلمے 10 دفعہ پڑھ لے گا. فرمایا دنیا دے اتے میں نا آندھے نے میں جٹان دا فیصلہ کیتا ہے, ہاں جی میں بٹان دا فیصلہ کیتا ہے, میں دے انہاں دے مقابلے چاہے ہی کوئی شے نہیں. چودھریاں دی جی محفل لگی سی, میں چودھریاں دے ویچ گل کی دی ہے میری گل دا بڑا وزن رہا ہے. آقا علیہ السلام نے فرمایا لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر. اگر بندہ انہاں کلمات نو صبح دے ٹائم 10 مرتبہ پڑھ لے گا, شام دے ٹائم 10 مرتبہ پڑھ لے گا, فرمایا انج سمجھ لے دنیا دے اندر سب تو بڑی کیڑی آل پئی دیئے جی, کیڑی بھائی کہندے نے نا جی سید سین نو سلام ہے, سید سین نو سلام ہے. آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ 10 مرتبہ ایک کلمے پڑھ لیندہ وہ انج سمجھے کہ انہیں سید دی لڑی دے اندروں ایک غلام نو آزاد کر دیتا. ایک بندہ چھڑانا ہوئے جی کنہ ٹائم کنہ دن گزر جاندے نے, رشوتاں دینیاں پیندیاں, پیسہ روپیہ خرچ کرنا پیندا ہے. ساتھیو آقا علیہ السلام نے فرمایا غریب دی طرف صدقہ اے وے 10 مرتبہ اللہ دیاں حمدہ سناواں تحمیدہ تحلیلہ بیان کر لے, فرمایا او دی طرفوں صدقہ ہو جائے گا. فرمایا وَفِي سَبِيلِ اللَّهِ وَابْنِ السَّبِيلِ کہ جیڑے مالدار نے اللہ دے راستے دے اندر خرچ کر دینے غریباں مسکیناں نو دیندے نے, فرمایا تیری طرفوں صدقہ کی ہوئے گا. فرمایا وَأَمَاتُتُكَ حَجَرَتَ وَشَوْكَتَ وَالْعَظْمَتَ رستے دے اندر ڈگیا ہویا کنڈا روڑا اگر سیڑ تے کر دیں گا جدی وجہ تو لوگاں نو پریشانی ہوندی ہے, فرمایا تیری طرفوں یہ بھی صدقہ ہوئے گا. اللہ رب العالمین نے جس طرح ایماندار تے مالدار والیاں واسطے حکم عطا فرمایا. لوگ دنیا دے اندر مسالہ دیندے نا جی غریباں دے سیب کی نے گونگلو, جی لوگ دیندے نا امیران دا سیب تے غریباں دا سیب گونگلو. تے کی اگلے مثال دیندے نے امیر خون بنان واسطے کھان انار تے غریب کھان پین گاجر دا جوس. تے آقا علیہ السلام نے جتے امیرہ واسطے حکم دیتے نے, ساتھیو جتے امیرہ واسطے اللہ رب العالمین نے دین دسے ہے اتے غریباں واسطے بھی دسے ہے. سانو جس طرح اسی امیرہ دے مقابلے دیر کھان پین دیاں چیزاں لبنے ہیں, دین دے اندر بھی سانو ایہو دیاں چیزاں لبنیاں چاہیے دیاں نے, اور انہاں تو اسی فائدہ حاصل اٹھائیے. اللہ رب العالمین دے کولوں دعا ہے اللہ رب العالمین دین اسلام دے ہر رکن
ایمانداری دے نال نبھانے دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔